والسلام على سيد المرسلين أجمل الأجملين وأكمل الأكملين وعلى آله وصحابه وأزواجه وبناته وذرياته وأولياء أمته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَمَا تُقَدِّمُوا لِأَنفُسِكُم مِّنْ خَيْرٍ تَجِدُوهُ عِندَ اللَّهِ إِنَّ اللَّهَ بِمَا تَعْمَلُونَ بَصِيرٌ صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين قال النبي صلى الله عليه وسلم من رضا ربي وفي رضاه أبي أو كما قال عليه السلام قال النبي صلى الله عليه وسلم الجنة تحت أقدام الأمهات اما بعد ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما جنہ سجنہ کو درود شریفاں دے ذوق نہ پڑھو بیٹے اللہم صلی علی سیدنا ومولانا محمد وعلی آل سیدنا ومولانا محمد وبارک وسلم وصلی علیہ الصلاة والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں سامان ہے 100 برس کا پل کی خبر اے ویلے ہکو جھائیں نہیں رہوے دے مشہور مثال دنا دی جیڑے کل کوٹھے ہن سج کھڑ دے مک رونق گئیوں جا دی نہ بھین بھرا دا ساتھ ریا تے نا سنگت رہی پیو مادی ایک پل دے ویچو ترٹے جوڑ کرم جڑا آئی تقدیر خدا دی سمجھ آن دی پئیے سبحان اللہ دی تسبیح ضرور پڑھی کرو ختم میں شامل تھی سی ایک پل دے ویچی ترٹے جوڑ کرم جڑا آئی تقدیر خدا دی تلے قدمے ماں دے جنت ہے تے ساڑے آقا دا فرمانے ایک اماں سین مرحومہ دا چہلہ میں اس آل ثواب دی محفل حاجی ممتاز حسین صاحب محمد سجاد صاحب محمد اجاز صاحب محمد شہباز صاحب نے اپنی والدہ مرحومہ دے اس آل ثواب ہستے محفل پاک کی تھی ماں دی شان دے موضوع تلے قدمی ماں دے جنت ہے سارے آقا داؤ فرمانے نہ اچھا بول نہ جھنکا دے قرآن دے وچ بیانے ماں ہے تا گھر وچی برکت ہے تے بن ماں دے گھر ویرانے جنتے اکرم ماں پیو راضی ہے اونتے راضی رب رحم جنتے اکرمی ماں پیو
راضی ہوں تے راضی اللہ اچھا سبحان عظمتاں میں کیا دساواں مادیاں یہ گوڑیاں تو چمبے کھول بو ناراض نہ تھی محفل پا کے چمبے نہیں بدھیندے سستی پیدا تھیندی حضور دا ذکر قرآن حدیث ذوق نال سنیندا ہوندا عظمتاں میں کیا دساواں مادیاں او پوریاں ہوندیاں دعاواں مادیاں پوریاں او پوریاں ہوندیاں دعاواں مادیاں عظمتاں میں کیا دساواں او عظمتاں میں کیا دساواں مادیاں پوریاں ہوندیاں دعاواں او سن کے محمدی مصطفیٰ سائیں رو پئے یاد کر کر کے وفاواں ماد یاد کر کر کے وفاواں مادیاں پوریاں بڑے ذوق والے اللہ قبول کرے اچھی آنکھوں بیٹے سبحان اللہ مادیاں جب تک پتر نہ آوے گھر دے والے او جب تک پتر نہ آوے گھر دے والے بوہے تے رہندیاں نگاواں جتنا چر کے پتر گھر آوے بیوی سم گئی اللہ گھر تے بچے سم گئن ماں اٹھی اٹھی کے دے دی شالا خیر ہو ویس اجر نہیں آئے ماں دی وفات دی کیا بات جب تک پتری نہ آوے گھر دے والے بوہے تے رہندیاں نگاواں ماں بوہے تے رہندی یا نگاواں مادیاں او پوریاں تدا بخت اقبال دی بھل بھل ہائی جداں گھر وچ جیندی مائی جت پیر ہووی ات خیر ہووی دے دی امڑی روز دعا ہائی ہن خوشیاں استقبال کریں دیاں دکھ غم دی نا پرواہی ماں مر گئی اکرم موگو خوشیاں گئیاں ماں ہائی تا شان بیا قابل صد احترام معزز بزرگان دین شرکائے محفل دلی دعا ہے اللہ پاک اس محفل اصال ثواب دے صدقے اور محفل میلاد مصطفیٰ دے صدقے اللہ کریم توڑی میری بخش فرماوے توڑے میرے والدین دی بخش فرماوے ساری جماعت اہل سنت ہمدرد عاشق رسول بانیان جلسہ حاجی احمد بخش صاحب نے اپنے گھر والی مرحومہ دے اصال ثواب واسطے اور انہاں دے بیٹے نے سونی محفل دا انعقاد کیتا اللہ انہاں تسبیحاں کو ذکر پاک کو دعا کو نعت خانے کو مئی صاحبہ واسطے ذریعہ بخشدہ سامان بناوے اور جتنے دور دراز کرنے کھوانت کرنے مختلف وستیاں کرنے کافی بزرگ حضرات کافی نوجوان پاند کر کے آئیو اللہ تعالیٰ توڑے میرے دعاواں توڑے میرے تسبیحاں مرحومہ دے حق قبول فرما موضوع دے دور رنگ ہیں پہلا موضوع ہے اصال ثواب چہلم شریف دی اہمیت دوجا موضوع ہے میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم انہاں دو موضوعوں کو انشاءاللہ میں کیونکہ طویل سفر کر آیا ملتان مظفر گڑھ دوں میں چاہنا بڑے عرصے بعد پھر این بیٹے خاص کر ہی جھوک دے نیڑے تیڑے میرا خطاب پہ ہونے ابے لمحے دے کئی تقریریں تھیں دیا رانیاں نیک باتوں پر عمل کرنا تمہارا اور ہمارا کام ہے یہ نہ پوچھو
کہنے والا کون ہے کیا نام ہے؟ وعظ و نصیحت سنت انبیاء ہے۔ وعظ و نصیحت اجتماع الواز تقریر کرنا قرآن حدیث صالحین دا پھر طریقہ ہے۔ موبائل بند کرے سو اپنی گفتگو بچتا تھا 1 گھنٹہ پہ اٹھو اثر تھی منا لی تو سہی نہیں ردھے رہ گئے تو میری تقریر کہیں سننی۔ اپنے اپنے علاقے دا یہ شعور ہوندے ذوق ہوندے ساڑھے مظفرگڑھ وچ یا ملتان وچ یا چکوال وچ میاں علی باقی کافی علاقے میں اعلان تھی پوے لوگ ساری مصروفیات چھوڑ کے قرآن سنن واسطے ٹائم کڈے نے۔ کہیں علاقے جے عادت بن گئی جو جب تک لنگر وڈی جاندہ ٹائم نہ تھی وے سنیاں کو ثواب نظر نہیں آدھا۔ ادھا ختم پڑھیج وے تھی ایک بے کو آکسن باجو باج ثواب ترانے۔ قرآن پڑھیندہ رہ گئے، واز تھیندہ رہ گئے، حدیث پڑھیندی رہ گئی۔ کافی ایسے لوگ ہیں جنہاں کو ثواب نظر نہیں آندہ۔ اے جلے پلیٹاں کٹھیاں تھی وے سن دیگاں چویج کے آوے سن لنگر ونڈی جاندہ ٹائم آسی پیچھے کئی حضرات ایک بے کو آدن بھاجو بھاج ثواب ترانے۔ حالانکہ امام کمال الدین الدمیری رحمت اللہ علیہ بہت بڑے محدث تے محقق گزرے۔ انہاں دی کتاب حیات الحیوان انہاں حدیث لکھی ہے جڑا مسلمان اللہ رسول دی رضا واسطے ثواب دی نیت کر کے بند کر کے عالم دین دے سامنے مجلس پاک آ کے ایک لحظہ قرآن حدیث دا باز سن گنے دین دے فہم کو حاصل کرن دی خاطر ایک لمحہ بے وننے 1000 رکعت نماز نفل پڑھنا افضل کو ثواب ہے۔ اللہ چاہتی زبان دی قدر گنگیاں گل پوچھو جڑے اللہ نہیں سکتے، یہ زبان بڑی نعمت ہے۔ ساڑھے پاسے ملتان شریف یا باقی علاقے چہلم دے موقع سپارے کھنڈین بیادری دے جڑے پڑھے افراد میں ایک سپارہ پڑھ دے۔ چلو اتھے رواج نہیں تو میں چاہنا بھی جتنی دیر میری تسبیح تقریر تھی نہیں راوے جیڑا جملہ سونا سونے تو سبحان اللہ پڑھتا کہ یہ تسبیح ختم ہے شامل دی 9 لفظ ہیں سبحان اللہ۔ یہ تسبیح اللہ کریم کو ڈاڑی محبوب ہے۔ سبحان اللہ دا مانے پاک ہے اللہ۔ اچھی بولو نا۔ یہ تورات 1000 جاتے موجود ہیں۔ زبور شریف 35 جاتے ہیں۔ انجیل شریف دے اندر 51 جاتے ہیں۔ لفظ سبحان قرآن پاک دے اندر 41 جاتے ہیں۔ حضور پاک دی حدیث سے بعد کلمے ایسے ہیں جیڑے زبان تے ہلکے ہیں وزن کم ہیں پڑھی جانے آسان ہیں پر معاشر والے جہاڑے جنہ میزان دے اندر مسلمان دی یہ نیکی آسی انہا تسبیحاں دا وزن کیتا ویسی۔ سرکار نے فرمایا اعمال دا ترازو ڈھیر سارے نیکیاں نال اتنا بھریج ویسی اور گناہ گھٹ ویسے نہیں ہاں تسبیحاں دی وجہ دے نال بندہ جنت دا حقدار بن جے سبحان اللہ آکھا الحمدللہ آکھا یہ تسبیح ہے۔ سیدنا ابراہیم علیہ السلام شب معراج دی رات حضور پاک صلی اللہ علیہ وسلم کو فرمایا سونا محمد صلی اللہ علیہ وسلم اللہ دا دیدار کرنا آئیں معراج تے آئیں میں خلیل اللہ دے طرفوں میں ابراہیم دے طرفوں ایک تحفہ اپنی امت کو دے دے میں حدیث بات میرے طرفوں اپنی امت کو ایک تحفہ دے دے میں وہ کیڑا تحفہ ہے اپنی امت کو آنکھیں جڑا نماز دا سلام پھیر پامن یہ تسبیح ضرور پڑھن سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العلی العظیم۔ تو میں عرض پیا کرنا پیارے دوستو جتنی دیر تسبیحاں پڑھ سو بیٹھے کسی دی دل ازاری دل شکنی مقصود نہیں میں اصال ثواب دے موضوع تے انہاں اپنی گفتگو دا آغاز کرنا اے خیرات کرنا دعا منگنا اصال ثواب اللہ کریم نے اپنے مومن بندے کو تسلی دیتی ہے فرمایا پڑھنا تو آدھا کام ہے تے روحاں کو اس درجہ پوچھا دیونا میں اللہ دا کام ہے۔ وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ اور نماز قائم کرو زکاة دیو وَمَا تُقَدِّمُوا لِأَنفُسِكُم مِّن خَيْرٍ
من خیر تجدوہ عند اللہ، اور جیڑا کچھ تسا نیکیاں کریں دے وے، ذکر کریں دے وے، اصال ثواب کریں دے وے، تسا عالم برزخ تک رسائی نہیں میں رکھ سکدے، مومنین دے روحاں دے مقام تسا نہیں میں جان سکدے۔ اللہ فرمینے جیڑی بھلائی جیڑی نیکی تسا اصال ثواب کریں دے وے، اگاں پوچھے دے وے تجدوہ عند اللہ، انہاں دا پوچھا دیونا میں اللہ دے ذمے۔ قبرہانے کو پوچھا دیونا بولو تجدوہ عند اللہ ان اللہ بما تعملون بصیر، بے شک اللہ جانن والا ہے، اللہ دیکھن والا ہے۔ مسلمانوں کوئی بندہ اپنی امان ملتان بھیجے، این بیٹتوں سے شریف دریا دے علاقے وچوں کوئی بندہ کوئی چیز ملتان بھیجے، ہو سکتے انسان کو رستے میں حادثہ پیش آونے بیمار تھی سکتے، انسان حادث تھیا کمزور تھیا، تیری میری امانت بھیجن پہنچانے شک آ سکتے۔ اللہ حی و قیوم ہے، اللہ بے نیاز ہے، تے جڑا دعا دے ذریعے اصال ثواب رب دی بارگاہ پیش کریں دے مولا تم پہنچانے، کدی شک نہ کریں تیری امان روحاں تک پہنچ گئی۔ کئی حضرات آکھیں جو مر جو گئے مٹی نال مٹی تھی گئے، ایک خیراتاں تے دعائیں کوئی پہنچ ہوئے نہیں ہیں۔ تو میں قرآن دی نس نال مہر لمامہ مسئلے تے اللہ فرمینے تجدوہ عند اللہ، جو کو قرآن تے یقین ہے منہ ہوندا کھل سی سبحان اللہ کی، مغرور بندے ہوئے منہ گھٹی رکھ سن تے ویسے نہیں میں منہ گھٹ کے قبر ہے۔ سونے نبی دی شان تے قرآن دی شان تے جڑا ٹھر سی دل وچ سکون آسی، انشاءاللہ ہوں دا بیڑا پار تھی سی۔ اللہ دی ضمانت یقین ہے نا، اے سال ثواب سے محفل کی تھی تاکہ مسلمان آسن کوئی قرآن سن سی، کوئی قرآن پڑھ سی، کوئی سبحان اللہ آکھ سی، کوئی درود پڑھ سی، کوئی قل ہو اللہ احد، اے سال ثواب کرے سی۔ اللہ فرمینے وَمَا تُقَدِّمُوا لِأَنفُسِكُمْ مِنْ خَيْرٍ تَجِدُوهُ عِنْدَ اللَّهِ، جیڑا کچھ تسا بھلائی کریں دے وے، جیڑی نیکی کریں دے وے، جیندے کتنے سال ثواب کریں دے وے، اللہ فرمینے اے دعا تسا میرے کل منگی اللہ اسا التجا کریں اے دعاواں ساڑے بڑکیاں تک پہنچا دے۔ اللہ فرمینے ہن ضمانت پہنچاواں دی میری ہے تے میں اللہ وعدے خلاف نہیں، میں جو آنکھے تجدوہ عند اللہ۔ چودھری ضمانت دے وے، خطیب ضمانت دے وے، امام مسجد ضمانت دے وے، کوئی پیر و مرشد ضمانت دے وے، چیئرمین تے ناظم جڑی پرہے میں جو ساتھ میں جو ضمانت دے وے، بندے آدھن یار معزز بندہ ہے حج کر رہا ہے، بس اندھی ضمانت ہے شاہ کو یقین ہے۔ وہ ایک قبرہ مانے کو قرآن دا ثواب، ذکر دا ثواب، دعا دا ثواب، خیران دا ثواب مل دے، رب ضمانت دیتی ہے، بد نصیب ہے وہ مسلمان جن کو قرآن دی ضمانت یقین کہنے اجان شک رکھیں دے۔ ویسے روح تا جنے نکل گئی تو سجدو ختم بخشیں دے میں فلانے دی روح کو ثواب پہنچایا، یا اللہ ہی ختم دا ثواب فلان مرحومہ مرحوم دی روح کو ثواب بخش دے۔ جنے روح تا امر ربی ہے، روح تا نور ہے، وہ تا لا مکانت ہے یا زمزم تے یا اسمانت ہے، جتھا جتھا روح دا ٹکانا ہے، بہت تا جسم قبر جی پہ او کو کیا فائدہ ہے؟ خدا دی قسم روح جیڑے مقام تے ہوئے اندہ کنیکشن اندہ تعلق قبر دے اندر وجود نال قائم ہو دے، جیڑی برکت تو روح دے گھلے نے، جیڑا اثر رحمت دا روح تے تھی نے، قبر تو وہ جسم تے تھی نے۔ اور لگاتار جنہ کو کلامہ پہنچ دیا رہا میں کو قبر دی مٹی کھان دی نہیں، مشاہدات ہیں، حدیث یا کتابہ ہیں، تفسیرہ میں جو حوالے ہیں،
روح جس مقام تے ہوئے قرآن پڑھ تسبیح پڑھ دعا مانگ ذکر کر یا اللہ میری اماں دی روح کو ثواب بخش روح کو جڑا درجہ ملتے وہ اثر قبرستان میں قبر دے اندر جسم تے تھی دے جناب اپنی بیٹھا کے ستے پن دیرے تے ستے پن جا تے ستے پن روح صفت سیلانی سیر ودی کریں نہیں کوئی خواب وچ ڈردا پہ جو میں دریا وچ لڑھا ودا کوئی خواب وچ ڈردا پہ میرے پیچھے نانگ بھجا ودے کوئی خواب وچ ڈردا پہ میرے پیچھے اٹھ بھجدا ودے کوئی خواب وچ ڈردا پہ میرے پیچھے دشمن کلہاڑی چاہ کے بھجدا پہ پیا رضائی اوڑ کے لیپ اوڑ کے کمبل اوڑ کے کونڈی لگی پئی ہے محفوظ آکو روح جو نقشہ دے دی پئی خواب دے وچ ڈر دی ودی ہے تھوڑی دیر دے بعد آکو اکھڑی ہے بارو موٹر سائیکل دا ہارانا یا کہیں آواز دیتی ہے سردار صاحب مولی صاحب خطیب صاحب اٹھی بیٹھیں آکو صفت بحال جسم جو وال آئیے ان جسم دے پسینہ ہے ہوکڑی ہے میں پوچھتا مولی صاحب جسم تا تیرا محفوظ آئی اتھا تا کوہاڑی لگی کہنی نانگ آیا کہنی تو تا گھر وچ محفوظ ہمیں ڈری روح ہوئے روح ڈریے کراتیت جنگل روح ڈریے لاہور دے جنگل روح خواب وچ نقشہ دیتے سعودی عرب دا روح ڈٹھے دریا چنا دے آدھے جلوڑی ودیاں دریا سندھ جلوڑی ودیاں روح ڈریے ہزارہ میل دور جسم تے ڈایا اپنے گھر وچ محفوظ آنکھو جنہ نیندر اکھڑی ہے جسم تے پنگھر کیوں آئے پسینہ کیوں آئے ہوکڑی کیوں لگی پئیے معلوم ہویا ڈر رہی روح ہوئے پسینہ جسم تے آئے تعلق ہائی تاں یہ جڑے چمبے پا کے تے کھاڑی رکھے جا گوڑے ہوتے میری تقریر سمجھ سی ہے لاغر بندے نہیں تقریر سمجھنی کہنے میں تا اپنے شیخ وحید بھائی صاحب دے بار بار فون تے اسرار تے میں کوشش کی تھی جو یہ اتوار چھٹی دا دیں کئی دعوتیں کو میں معذرت کی تھی تو نال لجپالی وعدہ نبھائے تو سا دیکھو تا سی میں بیٹ وے جو آیا کم از کم میرے لفظاں دا کوئی غور تا کرو جو سبحان اللہ دی آواز آوے آنا کچھ حضرات آدن سے روح چلی گئی تے تو سا ڈا ختم یا وی ختم روح کو بخشے قبرت کی آنجانے کو فائدہ ہے تو روح جتھا ہی ہوئے جیڑی برکت روح کو دے سے وہ قبرت جسم کو مل سی جناب ڈر رہنا اپنے مکان ستے پین روح ہزار میل سعودی عرب دا نقشہ پہ دے دیئے لاہور کراچی دے جنگل ودی ہے منٹ سیکنڈ دے اندر جدہ روح والا یہ تو اٹھی بیٹھے تیرے جسم تے پسینہ ہے ڈانگن لگین لڑائی بیچ ہن موڑے کیوں ترٹے پہ ہوکدہ کیوں پیئے کیوں ہوکدہ پیئے تائیں زدی ملنا کو مننا پوسی روح جتھا ہوئے جیڑی واردات روح تے تھی دی ہے وہ اثر جسم تے تھی دے قرآن پڑھ کے جنہ ثواب روح کو بخشے سے جیڑی برکت روح کو مل سی وہ برکت قبر جسم روح جس مقام تے ہوئے ان دا تعلق قبر نال قائم ہوں دے اگر قبرہ والا دا تعلق مرن دے بعد روح نال ترٹ بنیا تو نبی سے یہ نہ فرماوے نہ جو قبرستان مان کے قبرانے کو سلام کرو جنہ تعلق ہی کہیں نہیں سلام دا کیا مقصد ہے السلام علیکم یا اہل القبور یغفر اللہ لنا اللہ توڑی مغفرت فرماوے جدام سندہ نہیں مٹ گئے ہیں کائنا روح دا تعلق کائنی مٹھے نبی صلی اللہ علیہ وسلم فرمائے قبر والے کو سلام کرو توڑی آواز کو سن دیں جواب دیں دیں آکو اے اللہ توڑی بخشے فرماوے تو ساڑھے تو پہلے کے ہوئے اسا توڑے بعد انشاءاللہ آمانا لیں یہ حدیث ہے اور بہشتی زیور دے اندر مولانا اشرف علی تھانوی نے یہ حدیث ڈاہویں باب بچ لکھی بہشتی زیور دا ڈاہویں باب اور موبائلہ دی ریکارڈنگ تھی نہیں پہنی کھول کے دیکھیں اگر حوالہ ہوئے تا تب زد چھوڑ کے من گھن قبرہ والے دے دی ہیں قبرہ والے سن اللہ توڑی بخش فرماوے سلام دے بعد حدیث ہے وَإِنَّا إِنشَاءَ اللَّهُ بِكُمْ لَاحِقُونَ
تسا ساڑھے پہلے آگے وے انشاءاللہ اسا تواڈے بعد آن قریب موت دا مزہ چک کے آواں چور بیٹھے قبرستان دے جھاڑیاں جو لک کے چور کنو چوری کریں تے وگا ڈو قبرستان نہیں نال جھاڑیاں مال ونڈیں دے بیٹھن کوئی مسافر جو لنگا چر کے اٹھوا انہیں سلام بلایا تے ان چور نے کہا انشاءاللہ علمہ کل سن دائی تو سا پہلے آ چکے وے تے اسا تورے بعد آمنا لے ایک چور نے کہا انہیں کہیں میں آ دے ہی وے آ دے تہی وے نا وہ لنگا نہ اٹھوا وہ قبرستان دے نالو لنگا ہوں تک کیتا سلام انشاءاللہ تو سارے گل پہلے پہنچ چکے ہوئے انشاءاللہ سا تو بعد آمن آلے نے ایک چور نے کہا اوترا آ دیتا ہی میں دے آن دیتا ہی میں نا تو پیارے دوستو یہ تا ایک مذاق دی طرف ایک میں جٹا کا لطیفہ سنائے تو برال قبرستان عبرت دی جا ہے حضور پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرمینے جنہاں تسان دفن کر کے واپس ولدے وے تولا عنہ اصحابہو انہو لیسمع قارا نالہم یہ بخاری شریف دی حدیث ہے سرکار فرمائے جنہاں تسان مٹی دے کے اپنے عزیز کو یا عزیزہ کو دفن کر کے واپس ولدے پہ ہونے میں تولا عنہ اصحابہو جڑ جماعت انہوں کو دفن کر کے مٹی دے کے ولدی ہے انہو لیسمع قارا نالہم بے شک قبر والا دفن کرن والے دے پیران دی آہٹ کو سن دے یہ بریلوی یا دیوبندی یا فتوے دی گانی تا رسول اللہ دا فرمان ہے معلوم ہو یا قرآن پڑھ کے روحاں کو بخشو دعا روحاں کو بخشو خیرات کر کے سال ثواب یہ خیرات کی تھی چہلم شریف دی حضور پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی ایک فوت تھے نبی سے جنازہ آپ پڑھائے اجن صحابہ پاکو کو دفن کریں دے پیان ان دی بیوہ گھر والی نے پیغام بھیجے قبرستان آقا اپنے غلامہ کو آکھائے میرے خامد کو دفن کر کے سدھے گھر نوے سے میں روٹی پکائی بیٹھیاں لنگر کھا دی میں سے پہلی دیوار امام جلال الدین سیوطی لکھے رحمت اللہ علیہ اچھی بولو نا بکری کٹھی ہے پہلی دیوار صرف حضور پاک نے کھادا صحابہ کو نہیں روکا کیونکہ وہ بکری منگی آئی ادھار میڈا ریول چردہ ودے آوے سی ہمسائی کو آکے تو بکری ادھاری دے جا ورنہ خیرات توں کھانے توں پہلی دیوار مٹھے نبی مننا نہیں کیتا باقی صحابہ کھانا کھا دے اسال ثواب کھانا کھواونا ہے شریعت اندر کوئی ابنی خیرات لنگر روٹی بھامیں چہلم دی ہوئے بھامیں کل خانی دی ہوئے بھامیں دسویں جہاڑے ہوئے اسال ثواب لنگر مسلمانہ کو کھواونا این نیت نال جو ایندہ اجر ایندہ ثواب میری اممہ کو ملے میرے ابے کو ملے اے شریعت نے ایکو مننا نہیں کیتا اگر روٹی پکاونا لنگر ونڈاونا کھاونا عیب ہویا حضرت جابر سیندے ڈوہیں بیٹے اللہ کو پیاریں شہیدیں اڈو گھر وچ غم میں اڈو مدنی کریم دی آمادیں حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ دے گھر سرکار دے تمام صحابہ آئین مٹھے نبی نے اے نہیں فرمایا جابر اے بکری بیچ کے مسجد چلا دے دعوت پکاونا کھواونا جائز کہنی حضور لنگر قبول کیتے دعوت کھا دی بھی ہے دعا فرما کے جابر سیندے بچڑے زندہ کیتے بکری دا لے لائی زندہ کر دی اور جائیں حوالہ دیکھنوں میں نشر و طیب منگاوے کو دیکھے مولانا اشرف علی تھانوی صاحب نے یہ حوالہ نشر و طیب لکھے اور جائیں حوالہ پڑھنا ہوئے امام اور علامہ عبدالرحمن جامی رحمت اللہ علیہ شواہد النبوت جگہ لکھی اور بخاری مسلم شریف دی حدیث نبی صلی اللہ علیہ وسلم فرمائے ہر مرن والے دی روح ہر جمعرات اپنے گھر آن دی ایڈا بڑا مجمع ذرا اچھی بولوا مندے کڑھانا لی تقریب میں پکائی کڑھانی حق علی تقریب میں کدی لکائی گئے نہیں کوئی بھلو ہے کوئی راہ مل مننے
حدیث دے حوالے نال سمجھ آول حضور پاک صلی اللہ علیہ وسلم فرمائے ہر مرن والے دی روح بھامیں عورتیں بھامیں مردیں ہر جمعرات روحاں گھر ولدین اپنے پتروں کو دے دین اپنے رشتہ داراں کو دے دین روح پکار پکار کے آدھیں میں تواڈے کول ہور تک کچھ منگن نہیں آئی جڑی جائیداد چھوڑ گیاں مال چھوڑ گیاں میں وہ مال ونڈن نہیں آئی روحاں دیے میں ایو کچھ آکھا نہیں آؤں میرے کتے خیرات کرو میرے کتے سال ثواب کرو تو سے شریف دا کوئی مفتی کوئی شیخ الحدیث میرا موبائل سنے واقعی حوالہ حدیث کہہ نہیں میں تو سے دا داخلہ اپنے ہوتے بند کر رہے ساں وعد کرنا چھوڑ رہے ساں جی حوالہ حدیث دا ہوئے بندے کو چاہیے دے وہ زد چھوڑ دے اچھی آنکھونا ہر مرن والے دی روح پتران کو دے دی رشتہ داراں کو دے دیئے صرف اسا نہیں دیکھ سکدے ہی دا نام برزخ ہے مرن دے بعد روحاں دے دیئے بلکہ جنہ کوئی قبرستان کھٹڑا بنے میت دا روحاں جنہ رشتہ دار ہے پہلے مر چکے انہیں حدیث پاک دے حوالہ ہے وہ ساری استقبال کرن کی دیانی ہیں تے جڑا نواں بندہ ہی جہان تو مر کے قبرستان کھٹڑا پہنچ دیں اندہ بھرا اندہ باپ اندے رشتہ دار جتنے پہلے فوت ہی گئے وہ ایک ایک سجن دے بارے پوچھ دیں فلان دا کیا حال ہے فلان دا کیا حال ہے این حوالے کو صحیح سند نالوں محدث لکھے جے کو جاگنے ہویا 75 مرتبہ سونے نبی دی زیارت تھائیے جیندنا امام جلال الدین سیوطی رحمت اچھیا کھونا معلوم ہویا قبران والے خیرات حاجت مندن انسان ثواب ایوہ سے مرن دے بعد مسلمان مردوں میں تے بھاویں عورت چلیا جنہ گزر وننے مہینے دے بعد قرآن پڑھا کے خیرات ونڈا کے ان دی روح کو انسان ثواب کرنا ایک مستحب عمل ہے جو 40 دا عدد سونے رب کو پسند ہے چلیے تے خیرات نبیان دی نسبت ہے اللہ جتنے انعام دیتن بعد نبیان کو 40 سال دی عمر جدیتن حضور سب تو پہلے نبیان لیکن اعلان نبوت 20 سال دی عمر نہیں کیتا 30 سال دی عمر نہیں کیتا جنہ مدنی کریم دی عمر 40 سال دی تھائیے اللہ فرمائے میرا محبوب اعلان کر دے جو میں اللہ دا نبیان معلوم ہے رب کو 40 دا عدد پسند ہے چلیا کیوں کرنے خیرات کیوں کرنے نبیان دی نسبت ہے موسیٰ علیہ السلام کو حضور دے گئن 3 جہاڑے اتقاف کی دے جنہ 3 دیں گزرین اللہ فرمائے ڈاراتی بیاں گزار جا وَإِذْ وَعَدْنَا مُوسَىٰ 40 3 راتی پہلے گزارن ڈا راتی بیاں ودھین تاں رب ہم کلامی دا شرف موسیٰ نبی کو بخشے چلیا کیتے تو چلیا رب کو پسندیں ہوں 40 دے ہوں تے خیرات کرنا ایک نسبت نبی دی توجہ ہے یک تو والدین واسطے انسان ثواب مٹھے نبی صلی اللہ علیہ وسلم فرمائے قبران والے کو تاگران دیئے میرے ورثہ میں کو ملن کڈانا سن نبی صحیح فرمائے جنہ کوئی رشتہ دار مرن والے رشتہ دار دی قبر تے میں دے قبران والے ایمیں خوش تھینیں جیمیں لوگ عید تے خوش تھینیں اور ان گال کو مولانا شیخ الحدیث محمد زکریہ صاحب نے اپنی کتاب فضائل صدقات صفحہ نمبر 119 تے گال لکھئے ایک بیٹا ماں دی قبر تے جمعہ دا جمعہ آندہ ایک سپارہ پڑھدا جنہ جمعہ شریف دا دے آویا پند کر کے قبرستان آندہ ایک جانے ہوں دے دل میں خیال ہے پتہ نہیں میری ماں جان دیئے یا کائنا میں ایڈا پند کرانا 1000 من مٹی دے تلے 1000 من مٹی دے قبر تے آگن پتہ نہیں کاش میری ماں کو میرے پند کران دا علم ہویا ایہو دل میں جو سوچد خواب دے اندر ہوں رات
ماں دی ملاقات تھئیے میرا پترا جنا تو میری قبر تے آنے قرآن پڑھ دے سارے قبرستان والے خوش تھینے تے تیرے آمن دے نال میں کو سکون مل دے روحاں میں کو مبارک دینے جو چنگا پتر چھوڑیں بے حوالہ تقریر نہ ہو سی با حوالہ مولانا محمد زکریہ صاحب مرحوم جن دی قبر جنت البقیع وچ ہے جنت البقیع وچ مزار انہاں اپنی کتاب وچ لکھے جو قبراں تے قرآن پڑھنا اچھا طریقہ ہے نالے قبراں والا کو تانگراں دی دل دی خوشی دل دا سکون ہو دی بہار پیو ماں دے نال دل دی خوشی ایک نما کلام سنو بڑی محنت دے نال لکھے کو میں اللہ کریم نے قرآن دا حفظ نصیب کیتے خطابت نصیب کیتی اور بزرگان دی دعا دا صدقہ فن شاعری نصیب کیتی میں لکھا کلام بڑے بڑے شیخ الحدیث پڑھ دے دل دی خوشی دل دا سکون ہو دی بہار پیو ماں دے نال دل دی خوشی خوش نصیب اماں مرحوم ہے لکھاں کروڑاں پتی لوگ مر گئے کہیں یاد ہی نہیں کیتا نہ قرآن نہ فاتحہ نہ جمعرات نہ خیرات خوش نصیب و روح ہونے جن دے پوتر جن دے بھتیجے جن دے بھانجے جن دے رشتہ دار ان دی یاد منامیں ان دی روح کو قرآن تے ذکر دا ثواب او دل دی خوشی دل دا سرور ہو دی بہار پیو ماں دے نال کدی ہس دے ہاسیں بس دے ہاسیں خوشیاں ہزار پیو ماں دے نال وَبِالْوَالِدَيْنِ قرآن پڑھی رتبے انہاں دے ذیشان پڑھ اور رتبے انہاں دے ذیشان پڑھے رحمت خدا بے انتہا رحمت خدا بے انتہا فضل پروردگار پیو ماں دے نال عبادت منظور تھی دی نہیں اُدھی کوئی دعا منی دی نہیں اُدھی کوئی دعا منی دی نہیں جائے پیو مارا جائے نازک دل ڈکھائے جائے پیو مارا جائے جے کٹ گئی تار پیو ماں دے نال ہائے ہائے ہر کئی نال رابطہ بحال فون دا چار چار کالاں دوستاں کو کریں نہیں غیرہ کو کریں نہیں دو مرلے زمین دا جھیڑا جو ہے بد نصیب کئی نہیں گن ڈاڈا سال تھی گن پیو نال علیہ دے نہیں جائے پیو مارا جائے نازک دل دکھائے جے کٹ گئی تار پیو ماں دے اکرم ہے میں تے فضل خدا میں تے راضی میڈا پیو تے ماں انہاں دا احسان ہاں پڑھ دا قرآن آپ نے کیا اوقات ہے اکاراں تے موٹراں تے رکھ تے جگیراں تے سکھ دن لوگ تاریخ ہیں ساری کیا اوقات ہے ماں دعا دے گئی بڑھڑا بابا راضی تھا اکرم ہے میں تے فضل خدا میں تے راضی میڈا پیو تے ماں انہاں دا احسان ہاں پڑھ دا قرآن انہاں دا احسان ہاں پڑھ دا قرآن میں خدمت گزار پیو ماں دے نال اچھی بولو بزرگاں نے قبران تے ونجنا صالحین دا طریقہ ہے اولادی قبر تے ونجنا نبیان دی سنت ہے سیدنا آدم علیہ السلام روح زمین تے جے تک حیات رہن آپ فجر دی نماز پڑھ کے بلا ناغا اپنے بیٹے حابیل دی قبر تے دعا منگن میں نے آنا
میرے کو تفسیریں جو حوالے موجود ہیں. حابیل تے قابیل قصہ قرآن وچ موجود ہے. وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ ابْنَيْ آدَمَ بِالْحَقِّ اِذْ قَرَّبَا قُرْبَانًا فَتُقُبِّلَ مِنْ أَحَدِهِمَا. چھویں سپارے حابیل تے قابیل آدم دے بیٹے دی قربانی دا ذکر ہے. این بدبخت قابیل نے اپنے بھرو حابیل کو شہید کر دیتا. روئے زمین تے پہلا قتل. آدم علیہ السلام اللہ دے گھر دا طواف کرن گئے ودیان جنم واپس آئیں. سنے نے حابیل دی موت دا آپ دے اکھا میں چوان سوئن. فرمائے خدا غرق کری بھرا کو قتل کی تئی. باپ آدم علیہ السلام نے بد دعا جو دیتی. قابیل زمین اچھ غرق تھی گیا. بڑھلے بابے دی بد دعا تو ڈرہ کرو نہیں گا رہا. نبی سونے فرمائے من رضا ربی وفی رضا ہے ابھی. جڑا شخص چاہندے میرے ہوتے اللہ راضی تھی وے وفی رضا ہے ابھی. اپنے باپ کو راضی رکھے. حضور فرمائے الجنت تحت اقدام الامہات. جڑا چاہندے میں جنت دی چوکھر چمہ جنت داخل تھی. فرمائے ماں دے قدمت اللہ. اکو ماں دی فضیلت نبی یہ ڈسی ہے جو ماں دے قدمت اللہ جنت ہے. باپ دی فضیلت ڈسی ہے من رضا ربی وفی رضا ہے ابھی. جڑا شخص چاہتے میرے تے رب راضی رہے. حضور فرمائے باپ کو راضی رکھے. اچھی آکو. آدم علیہ السلام نے جے تک زندگی دنیا تے گزاری ہے روزانہ فجر تے بعد آپ اپنے بیٹے حابیل دی قبر تے میں نے اما حوا پاک نال آئی. مسئلہ تا ہی تھائی ہے لوڑ پیا ودے رشتے جدا تھے وین. آدھن عورتاں قبران تے منجھے حرام. آدم عالم نہیں وَعَلَّمَ آدم الْأَسْمَاءَ. جدی تعلیم دا ذکر رب قرآن کی تیسا سب کچھ جنوا دیتے آدم کو تمام آسماء. آپ جنہ حابیل دی قبر تے وینین اما حوا پاک نال ویندی. میاں بیوی حابیل دی قبر تے دعا منگ دے ہیں. معلوم ہویا عورت اپنے محرم دے نال اپنے بیٹے دی قبر تے قرآن پڑھ سکتی ہے دعا منگ سکتی ہے. یہ کوئی بدعت کوئی شرک علی گال نہیں. فحاشی تے اریانی تے بے پرد عورتاں دا مزاراں تے جھمر مارنا مزارتاں دی زیارت واسطے میلہ بنا کے ونجنا ڈاہ محرم کو لشکر دا لشکر پہ ویندے. یہ منع ہے. شریعت دائرے دے اندر با پرد ہو کے عورت اگر قرآن دی حافظہ ہے وہ اپنے بیٹے دی قبر تے قرآن پڑھ سکتی ہے دعا منگ سکتی ہے. ملا تو کاندا عالم ہے. آدم علیہ السلام سب تو وڈے عالم ہیں. اگر عورتاں دا مزارہ تے قبر تے بننا حرام ہویا نبی کلہ بنیا محوہ کنال نگے. اچھی بولو اچھی بولو. توجہ ہے یا کہیں شریعت اجازت دیتی میلہ بنا کے نہ منیا آگے پیچھے ویلہٹ ہے. باوضو ہو کے میں اپنے بھائی دی قبر تے اپنے بیٹے دی قبر تے قرآن پڑھے دعا منگے. تے جڑے ملنا آڑگے نوکا زیتے جو اکا عورتان دا قبرستان ونجنا ہی جنے حرام ہے. میں کہ مر جو ویسی کتھا گھن میں سے جیڑی عورت قبر تے نہیں مانگ سکتی وہ قبر تے بیچ نہیں مانگ سکتی. دفنے سے کتھا جنہ گستان وانج نہیں سکتی. مرن دے بعد ماں دا کھٹلا کدے چاہوے سے کوئی ہے ہی رہا. جے وانج نہیں سکتی قبرستان تو کہہ دینے سے دریاوے لڑے سے زید چھوڑ. مسئلہ شریعت ہے عورتاں دا میلہ بنا کے بننا زیب و زینت نال بننا ہار سنگار کر کے بننا فوٹو بناوان دی نیت نال خواجہ شاہ سلیمان ملنا ملتان ملنا. اس طریقے شریعت منع کیتے. عورت باوضو تھی کہ محرم ہوئے رستے دی آسانی ہوئے قرآن پڑھ سکتی ہے دعا منگ سکتی ہے. زدی سے تو چھوڑ جے مسلمان دی بچی کالج پڑھ سکتی ہے یہودی دی تعلیم پڑھ سکتی ہے انگریز دی تعلیم پڑھ سکتی ہے ماں دی قبر تے قرآن نہیں پڑھ سکتی. اڈے تا ہاتھران بھیجی کرے ہو روڈ تو ویگن دے بلہا کے آپ گھر ہٹان دے جوان تھیاں کالج ونجن
پروفیسر کو پیریڈ پڑھیں ٹیوشن پڑھیں رکشے والے نال کلے آمن ونجن تو مولوی خطیب صاحب دی غیرت نہیں جاگ دی ممبر تے بہ کے زور نہیں لیندہ جو اے طریقہ گھرام ہے غیر محرم کو بچی پیریڈ نہیں پڑھ سکتی جے یہودی دی تعلیمت نہیں منع کریں دا آپ فیساں بھریں دا کھڑے زدیاں مر کے حضور دے متھے لگ رہی جے اے انگریزی تعلیم حاصل کرن ڈگری حاصل کرن اچھی نوکری دی خاطر جوان بچیاں ادھی عمر گل گئی ہے شادی دا کوئی ارادہ نہیں سی حالی میری بچی ڈاکٹر بن سی حالی کوئی ارادہ نہیں ساڑا پڑھے حالی دی بڑی موسم ہے ماں دی حالی تا میرے بالان دے منہ چو کھیر دی بو آنی ڈاڑا سال منگنیاں رول گئی ہیں اے پیریڈ پورا کر گنے 16 سال تو اگا عمر ڈگریاں ڈاکٹری دا کورس ہون میار کوئی نہیں قوم میں جو باقی تا بچے ایسے ہیں کہنا جنہ دی بنڈل تو تے تعلیم ہوئے یا میٹرک تو ہون جڑی ڈاکٹر بن گئی ہے ہون رشتہ کوئی نہیں بس قوم میں غیرہ کو ٹیمنی نہیں آپ نے جو جوڑ کہنے زندگی عمر گل گئی آئے اچھی بولو تو صحیح پیو ماں دی زد نے شریعت دے خلاف سوچ نے جوان اولادی عمر گال چھوڑی میں ایک جہاں تے فاتحہ پڑھن گیا کھڑم دربار بگن شیر مظفر گڑھ بیٹھے اے اوقاف جو نمائے دربار قبضہ تھی ایڈو مجاور بیٹا حکومت بندہ سپائی تے اڈو ایک بڑھڑی ککڑ چاہ کے آئیے کوئی مرید نہیں وہ کھیر تے ڈیمنے ککڑی ایڈو مجاور بھجے تے اڈو شیخنیاں بیٹھیاں جنہیں مجاور اتھے بیانیں اڈو وہ بھجن جڑے پہلے کھٹیاں دربار دے کھانے پیان انہاں کے ساڑا حق ہے انہاں کے کوئی نہ گورنمنٹ دا حق ہے آکو ککڑ دے چمبے آگن اوندے ہتھیں تے کھمب آگن مجاور دے ہتھیں وہاں کے میڈا حق کے انہیں میڈا حق کے ککڑ کو چھکے نے چیر کے مار گئے میڈے اکھیں دے سامنے ککڑ مار گئی انہاں دی زد پوری تھی نہیں پئی میڈا حق کے انہیں کہ میڈا حق کے جی میں ککڑ دی زندگی ضائع تھی گئی ہے میاں بیوی دا اتفاق کوئی نہیں وہ آدھے میں اپنے رشتہ دارہ میں دے ساں عورت آدھی میں پیکیں دے ساں اے آپت جنہیں اتفاق کیتا کہنی نیانی دی عمر گل گئی جیندہ شگر بلڈ خراب ہوئے او مٹھی شائے کو کھاوے نا جیڑا بجلی جوڑن نہیں جاندہ ننگی تار تے ہاتھ اولاوے نا حق سجدہ واز منے دا نہیں تے ایویں مفتی مغز کھپاوے نا ساڑا اکرم وازیں واریں دا جے کو نہیں بھاندہ ہواوے جیندہ شگر بلڈ خراب او مٹھی شے کو کھاوے نا جیڑا بجلی جوڑن نہیں جاندہ ننگی تار تے ہاتھ اولاوے نا حق سجدہ واد منے دا نہیں تے ایویں مفتی مغز کھپاوے نا ساڑا اکرم وادے واریں داؤ جے کو نہیں بھانداؤ مسلمانوں اللہ زد تو بچاوے جے این دور دے اندر مسلمانہ دے بچیاں ناور خطیبہ دے بچیاں بعد مسجد امام دے بچیاں کئی ایسے مفتین میں دکھا سکدا جنہ دے بچیاں این ٹائم کورس ڈاکٹری دا پہ کرینن بی اے تعلیم پہ کرینن ڈبل ایم اے پہ کرینن اور رب کعبہ دی قسم جے کالج بچی بن سکدیے اگر ماں دی قبر تے قرآن پڑھن قبرستان گئیے کوئی گناہ نہیں میرا تجربہ ہے جتا حق دی گال ہوئے بہانہ بنا کے لوگ پیچھے کان کر بہنن ویلا دے من چھوڑن متھے جو وٹ ترائے پا گن جنہ دا ہاں ٹھر دے ودن شکر مولا جو مسئلہ سنے دے اچھی آکو نا ایسی گال نہیں یہ کا تقریران دے گزارا نہیں اللہ نے میں کو کیا رہے دیتے ان گھر دے دانے میرے اپنے ہیں میں بھی جٹ ذمہ دار ہاں توری دعا دے صدقہ پر میں خوش ہوں جو تو سب میری تقریر بیٹھے سن لیں آدم علیہ السلام روزانہ حابیل دی قبر تے وینے نے کون پاک آدم ہے جائے روئے زمین تے سب تو پہلے
ساڑے سونے نبی دا میلاد منائے اپنے پتروں کو جمع کر کے فرمائے میرے بچڑے اج میں تو کو خاص مقصد واسطے سڈے شیس علیہ السلام کو باب آدم نے قریب بلائے میرا پترا تیری پیشانی میں میں آخری نبی دا نور پیا دے دا سونا محمد تیری ذریت جو آسی جب تک جیندہ رہویں اللہ دی حمد نال نال محمد دے درود پڑھدا رہویں شیس پوچھے ابا سائیں او محمد کون ہے فرمائے ہوں دے نا دے صدقے میری توبہ قبول تھئیے آپ فضائل بیان بیٹھے کریں معلوم ہے روئے زمین تے سب تو پہلی محفل ملا دی آدم دے بچڑے ہن سنن والے آدم علیہ السلام ہن سناون والے او میلاد پڑھنا نبیوں دی سنت اچھی بولو آدم علیہ السلام دے 40 بیٹے میں جو ایک بیٹے دا نا ہندائی جن دی وجہ دے نال ہندوستان ہے آدم علیہ السلام دے پر پوترے دا نا صرف پوترے دا نا سندھائی جن دی وجہ دے نال صوبہ سندھے دنیا ملتان آندھی بیندی ہے آج تک تو سانکائیں نہ سنا ہو سی علماء دا خادم عرض پیا کرنے ملتان دی تاریخ کڈن تو ہے آدم دا ایک بیٹا ہندائی ان دی وجہ دے نال ہندوستان ہے پوترے دا نا سندھائی ان دی وجہ دے نال صوبہ سندھے آدم علیہ السلام دے پر پوتے دا نام ملتان آئی جن دی وجہ نال ملتان ہے اور حوالے دا ذمہ وارا صاحب گیلانی کو پوچھو ملتان جب میں ملتان پلنے ہوں کو پتہ کریں ملتان کو ملتان آدھے کیوں ہیں اصلائی ملتان ایک کثرت استعمال تو ملتان یہ بڑا تاریخی شہر ہے چوتھی پیڑھی آئی باب آدم آدم علیہ السلام دے 40 پترہ وچوں جیڑیاں نسلاں پھیلیں مدت بعد ابراہیم علیہ السلام پیدا تھین آپ کعبہ بنا کے ساڑھے نبی دی ذریت واسطے مسلمان واسطے دعا منگیے ربنا وجعلنا مسلمین لک ومن ذریتنا امتا مسلمتا لک وارنا مناسکنا وتب علینا انکا انت التواب الرحیم اے پیارے رب سکو اپنی بارگاہ وچ سر جھکاون والا رکھ لاکا و من ذریتنا امتا مسلمتا لک میری نسل وچو ایک جماعت مسلمان دی رکھ جڑی شرک تو پاک ہوئے لاکا و من ذریتنا امتا مسلمتا لک صدیاں پہلے خلیل اللہ جڑی دعا منگی اللہ نے اون دعا کو قرآن قائم رکھا امتا مسلمتا لک وہ مسلمتا لک کیڑی امت آئی وہ حضور پاک سونے محمد ابا و اجداد آئی وہ ایک جماعت ہے جڑی شرک تو پاک ہے ہوں جماعت جو جنیاں نسلاں پھیلیاں اسماعیل علیہ السلام دے 12 پتران 12 پتروں وچوں ایک پتر دی شاخ مکے دے ارد آباد رہی اون شاخ وچوں ایک فرد پیدا تھیا جنہاں نا حضرت عدنان سن میلاد عہدے کہ کوئن حضور دی آمد بیان پیا کرینا عدنان اے اسماعیل دی اولاد وچوں ہئی عدنان دے پتر دا نام ماد آئی ماد دے پتر دا نام مزر آئی مزر دے پتر دا نام نزار آئی نزار دے پتر دا نام الیاس آئی الیاس دے پتر دا نام مدرکہ آئی مدرکہ دے پتر دا نام خزیمہ آئی خزیمہ دے پتر دا نام کنانہ آئی کنانہ دے پتر دا نام اکو کنانہ دے پتر دا نام نظر آئی نظر دے پتر دا نام مالک آئی مالک دے پتر دا نام فہر آئی فہر دے پتر دا نام غالب آئی غالب دے پتر دا نام لوی آئی لوی دے پتر دا نام کعب آئی کعب دے پتر دا نام مرہ آئی مرہ دے پتر دا نام کلاب آئی کلاب دے پتر دا نام کسی آئی کسی دے پتر دا نام حضرت عبد المناف آئی حضرت عبد المناف دے پتر دا نام حضرت ہاشم ہے حضرت ہاشم دے پتر دا نام حضرت عبد المطلب ہے حضرت عبد المطلب دے پتر دا نام حضرت عبداللہ ہے عبداللہ وچو سونا رسول اللہ
سمجھ آندی پئی سونا نبی کیویں ہے کہیں دے وچو ہے آپ دا باو اجداد کون آئی ہی شجرے کو پڑھ کے عوام کو سناونا ہی کو محفل ملاد آ دینا ملاد شرک دا رد دے رب ملاد تو پا کے سونے دا ملاد تھے جڑی مخلوق ہوئے او کو ملاد دی طرف نسبت کریں دی او لم یلد و لم یولد دے نبی دا جمنا تا ملنا پڑھا کر ملاد تا شرک دا رد دے اچھی بولو نا میراج عرش تے جاون میلاد فرش تے آون میں کتابیں پڑھے جڑا میلاد سن سی وہ بدبخت نہ رہا سی جنا سونے دے نا تے خرچ کرے سی کو بھوک نہ پیچھا تک آواز آئے سبحان میراج عرش تے جاون میلاد فرش تے آون آمد مصطفیٰ مرحبا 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 شتے آمن میلاد فرش تے آمن میراج عرش تے جاون آمد مصطفیٰ مرحبا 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 بھیجیا محبوب کو رب اکبری آیا نور خدا دا ویس بشر آیا نور خدا دا ویس بشر پیاں حوراں سہرے گاون تاکہ اماں سین دی روح خوش تھی وے چہلم دے اتے سونے دا ملاد ہی سنائی ہوئی پیاں حوراں سہرے گاون او پیاں حوراں سہرے گاون میلاد فرش تے آمن مل کے آنکھوں آمد مصطفیٰ آمد مصطفیٰ مرحبا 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 لوگ ودے آدھن وصال تتھے وفات تتھے یہ ربیع الاول تے تو ملاد تا منے دے میں وفات کیوں نہیں میں منے دے غم دے جہانے برسی ہوئے تے تو جھنڈے لاؤ تو کوئی لوگ چنگے آکسن وفات والے جاڑے ہمیشہ غم ہوندے ربیع الاول حضور دی وفات بھی ہے ملاد بھی ہے تو جھنڈے تا چاہی ودے ویتے ہتھو وفات نہیں میں منے دے خدا دے بندے نبی پاک دی موت کو تو عام بندے دی موت سمجھئے غم اوندہ ہوندے جندہ عہدہ چھٹ وننے وقار ختم ہونے کسی دا بیٹا تحصیلدار